ਸਿਆਮਤ ਖਾਨ ਤਾਰਿਕ ਸਿੰਘ ਦਾ ਖੂਬਸੂਰਤ ਬੜਾ ਵਾਹ ਮੈਂ ਪਾਗਲ ਪਿਆਰ ਦੀ ਪਾਗਲ ਹਾਂ ਵਾਹ ਵਾਹ ਮੈਂ تیرے جھیڑے شروی اکھیاں تے جڑھا مجھا دے دے کیا مل دے کوئی عید خوشی دا بار بچا ہر بار روئے میں تارک پردادار ہجوں بے پرد کریں دے کیا مل دے واہ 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 کیا بات ہے سارے ہن سجن کو کیویں کیڑا کیس تساں پہلے بعد گن دیو بندے کو اللہ تری دواز مزید برکت اور سوز عطا فرماوے ایویں چس چلا دے میں توانے محبت ہیں سی اصل تا گال ہے کہ سارے جڑے سجن سن دے بیٹھے نا سی انہاں نال اساں اپنی محبت ونڈ جی او کہیں بھی صورت تھی سکدی ہے تا تساں سوغات دی گال پہ کرن دے سوغات سیالے سیالے خصوصا سیالے دی سرے کی وسے رہ کی وسے چھوٹے ہوندے اسی نا سی جی تے دیہات وچ خوبصورت جے ہوندے چاچا گاں دی ہٹی تے ونجے او جلیبیا جڑا نا سی جلیبیا ہائے ہائے جلیبیا ٹھاں دے او کو جلیب سنے دے جلیب سنے تے کتھے رکھتے ہو جان کتھے پیلے ہو جان پیلے دا ہن رواج ختم تھی گئے ہن چٹیا تھی گئے ہن چٹیا تھی گئے ہاں چٹیا تا اون وچ ای ہوندا کہ بڑا خوبصورت رنگ ہوندا ای بڑا سارا پیالا ای آدھا کلو دا کھیر دا بھنوا چاچا ملائی لازمی پانی دے واہ واہ او ملائی پا دے نا اون دے گرم گرم جلے میں سٹوا یقین کرو انجم خان پی تافی سائیں او کوئی چس ہوندی ای اور جے جری ٹھڈ ہو گیا جتنی مرضی ٹھڈ ہو گیا بندہ کب دا بیٹھا ہوئی سردی کولوں اسی چس آویں گے رات رونا لگے سوڑ لاونی پوندی ہے سوڑ لاونی پوندی ہے ہن سے بالکل ہی نہیں اور تو چاہے دیکھو سرے کی وسیب دے وچ گوڑ نہ سنگ گوڑ میں ویلا گوڑ یہ سوغات ہے نا سی بالکل چا جڑا کہ ہن اے سوغات معدوم تھی جائے میں سمجھدا کہ اج دی جڑی ساری نسل ہے جے کو سا 19 ایج والے اچھوں برگر تے اس طرح چیز والے پاس طور پر سر فاسٹ فوڈ والے پاسے اگر انہوں کو پتہ لگ وجے کہ یہ جڑے میوے والا گڑ ہے پیا دیکھو نا سینہ تو دے نال شوگر تھیندی ہے جا نہ دے نال کوئی میٹھے دی زیادتی ہے نہ کوئی کیمیکل ہوندے ہیں اور اتنی خوبصورت انداز نال ایک سوغات ہوندی ہے اون دے علاوہ اساں گجک ٹائپ دے بنے ہوندے ہاں سے مرونڈے مرونڈے سے او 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 اترے قسم دی ہوندی ہے دال والی ہوندی ہے دال والی ہوندی ہے جا چاول لے لگدی اور مرونڈے او تو علاوہ ہون دانے بھن کے تیل وچ پا کے بل او گڑ دی شیرا بنا کے اون دے وچ پا کے ہائے یقین کر سو پتا کے صاحب بچپن یاد انا پے منہ چ پانی انا پے چس آندی پے اور یہ سلسلہ کو تو ٹوری رکھ جی بالکل سارے گانا بھی سارے کم اوکھے سو کے جڑا نا او